چوہدری پرویز الہی توں پنجاب اسمبلی دا سٹاف واپس لے لتا گیا۔ ذرائع پنجاب اسمبلی دے مطابق سٹاف وچ سیکیورٹی اہلکار، ڈرائیور، باورچی سمیت 60 ملازم شامل سی۔ واضح رہوے کہ 1 جون نوں چوہدری پرویز الہی نوں لاہور توں ایہناں دے گھر دے قریب توں گرفتار کیتا گیا سی۔ ایہناں نے اینٹی کرپشن پولیس نوں گرفتار کیتا سی۔ پاکستان تحریک انصاف دے صدر پرویز الہی دے خلاف اینٹی کرپشن وچ سرکاری ٹھیکیاں تے کمیشن لین دے الزام وچ مقدمہ درج اے۔ ایہناں دے خلاف لاہور دے تھانیاں وچ کارِ سرکار وچ مداخلت تے پولیس تے تشدد دا مقدمہ وی درج اے۔ حکومت تے ٹی ایل پی دے درمیان مذاکرات کامیاب، مارچ ختم کرن دا اعلان۔ اسلام آباد وچ ٹی ایل پی رہنما شفیق امینی دے ہمراہ پریس کانفرنس کردے ہوئے وفاقی وزیر داخلہ رانا ثناء اللہ دا کہنا سی کہ ناموسِ رسالت دا تحفظ ہر مسلمان دے ایمان دا حصہ اے۔ ناموسِ رسالت دے تحفظ لئی مل کے طریقہ کار طے کیتا اے۔ توہینِ مذہب دی روک تھام لئی مشاورت توں اک لائحہ عمل تک پہنچا اے۔ ایہناں نے کہیا اے کہ اسی اک کمیٹی تشکیل دتی اے، جیہدے چ حکومت نے قانون نافذ کرن والے اداریاں تے تحریک لبیک پاکستان دے علماء ہون گے، جو ایہناں چیزاں دا جائزہ لین گے تے تحفظِ ناموسِ رسالت نوں یقینی بنان گے۔ اللہ اس مقدس کم وچ ساڈی کامیابی عطا فرمائے۔ رانا ثناء اللہ نے کہیا اے کہ ڈاکٹر عافیہ صدیقی دے معاملے تے ہر پاکستانی غمزدہ اے۔ اک بے گناہ خاتون نوں نہ صرف غلط سزا دتی گئی تے قید وچ وی رکھیا گیا۔ پاکستان دے حالات تے کانگریس ارکان نوں خط لکھن والی ڈاکٹر عافیہ دا معاملہ وی ویکھو۔ ڈاکٹر عافیہ صدیقی نوں بنیادی حقوق توں محروم رکھیا گیا اے۔ حکومت ڈاکٹر عافیہ صدیقی دے معاملے تے خط وی لکھے۔ الیکشن کمیشن نوں دھمکیاں دین the case, Fawad چوہدری تے فردِ جرم عائد کرن دی تاریخ مقرر۔ فواد چوہدری اج عدالت وچ پیش ہوئے۔ اس توں قبل اوہ گزشتہ دو سماعتاں تے پیش نہیں ہوئے سی۔ ایڈیشنل سیشن جج طاہر عباس سپرا نے فواد چوہدری تے ایہناں دے ضامن نوں اج طلب کر رکھیا سی۔ عدالت نے لاہور تے اسلام آباد دی رہائش گاہواں تے طلبی سمن وصول کران دا حکم دتا سی۔ اج پیشی دے موقع تے عدالت نے مقدمے دی نقول فواد چوہدری نوں فراہم کر دتیاں تے آئندہ سماعت تے فواد چوہدری نوں حاضری یقینی بنان دا حکم دیندے ہوئے کیس دی سماعت 24 جون تک ملتوی کر دتی۔ عدالت دا کہنا سی کہ فواد چوہدری تے 24 جون نوں فردِ جرم عائد کیتی جائے گی۔ خیال رہوے کہ فواد چوہدری تے چیف الیکشن کمشنر سمیت الیکشن کمیشن دے دیگر اہلکاراں تے اہلِ خانہ نوں دھمکیاں دین دا الزام اے۔ ایس کیس وچ فواد چوہدری نوں 25 جنوری نوں لاہور توں گرفتار کیتا گیا سی۔ 1 فروری نوں سیشن کورٹ نے فواد چوہدری نوں ضمانت تے رہائی دا حکم دتا سی۔ توڑ پھوڑ دے حق چ نہیں، جتھے سی اوتھے ہی کھڑا ہاں۔ ملتان سیشن کورٹ دے باہر میڈیا نال گفتگو کردے ہوئے شاہ محمود قریشی نے کہیا اے کہ میرے تے ملتان وچ من گھڑت پنج کیس درج کیتے گئے۔ 9 مئی واقعات وچ مینوں 13 دفعات لائیاں گئیاں، لیکن اک وی ثابت نہ کر سکے۔ ملتان وچ موجود ہی نہیں سی، لہٰذا انتظامیہ وچ کجھ تے خدا دا خوف ہونا چاہیدا اے۔ ایہناں نے کہیا اے کہ اسلام آباد وچ گرفتار ہویا، اڈیالہ جیل گیا تے مقدمات ملتان وچ درج ہوئے۔ ایہناں جھوٹے مقدمات توں انتظامیہ دی ساکھ متاثر ہوئی اے۔ عدالت نے میری ضمانت قبل از گرفتاری منظور کیتی اے۔ میرا ضمیر مطمئن اے، میرے ہتھ صاف نیں۔ شاہ محمود قریشی دا کہنا سی کہ بطور وزیر خارجہ دنیا بھر وچ پاکستان اداریاں دا دفاع کیتا اے۔ کسے توڑ پھوڑ چ شامل نہیں سی تے نہ ہی اس دے حق چ ہاں۔ 40 سال دی سیاست وچ حب الوطنی دی سیاست کیتی۔ میں جتھے سی اوتھے ہی کھڑا ہاں۔